دن نوں تارے بھالیے، اسیں راتیں سورج بھالیے، اسیں پاگل ہوئے۔ اسیں دن نوں تارے بھالیے، اسیں راتیں سورج بھالیے، اسیں پاگل ہوئے۔ اسیں سرت گوائی اپنی، اسیں پاگل ہوئے۔ اور ہن سو چڑی لکھ چوک نی۔ اعجاز پارس نظم دا ٹکڑا سنو۔ ہن سو چڑی لکھ چوک نی، اسیں روح نوں دتا پھوک نی۔ ہن سو چڑی لکھ چوک نی، اسیں روح نوں دتا پھوک نی، ساڈے اندر مر گئی ہوک نی، ساڈی کون سنے گا کوک نی، اسیں مویاں ورگے۔ ساڈی کون سنے گا کوک نی، اسیں مویاں ورگے۔ اوہ سانوں جاوے سماں لتاڑدا، اسیں مویاں ورگے۔ اسیں گنگ بنایا جیبھ نوں، اسیں چپ سکھایا جیبھ نوں، اسیں زہر چکھایا جیبھ نوں تے آپ کٹایا جیبھ نوں، اسیں گنگے ہوئے۔ اوہ اسیں سچ نوں سولی چاڑھیا، اسیں گنگے ہوئے۔ اسیں سچ نوں سولی چاڑھیا، اسیں گنگے ہوئے۔ اور بابا جی، سانوں اکھر اکھر لیک نہ، ساڈے رستے مل اڈیک نہ۔ سانوں اکھر اکھر لیک نہ، ساڈے رستے مل اڈیک نہ۔ سانوں سولاں وچ دھریک نہ، اوہ سانوں اپنی سندی چیک نہ، اسیں بولے ہوئے۔ سانوں اکھر اکھر لیک نہ، سانوں اکھر اکھر لیک نہ، سانوں سولاں وچ دھریک نہ، ساڈے رستے مل اڈیک نہ۔ سانوں اپنی سندی چیک نہ، اسیں بولے ہوئے۔ اوہ لکھ ڈھول وجاؤ شیخ جی، اسیں بولے ہوئے۔ لکھ ڈھول وجاؤ شیخ جی، اسیں بولے ہوئے۔ اور نظم دا ایہہ ٹکڑا ویکھنا جی کہ سانوں پوے ہجر دی مار نی، سانوں پوے ہجر دی مار نی، نت روے سفر درکار نی۔ اسیں بھجیے پرلے پار نی، اوہ پر اندر وسدا یار نی، اسیں انھے ہوئے۔ پر اندر وسدا یار نی، پر اندر وسدا یار نی، اسیں انھے ہوئے۔ اسیں نین گوائے اپنے، اسیں انھے ہوئے۔ اور نظم دا آخری ٹکڑا دیکھنا۔ کی دسیے بیتی اپنی، اسیں بلھڑی سیتی اپنی۔ بابا جی، کی دسیے بیتی اپنی، اسیں بلھڑی سیتی اپنی، تے رت وی پیتی اپنی، رج نندیا کیتی اپنی، اسیں کافر ہوئے۔ رج نندیا کیتی اپنی، اسیں کافر ہوئے۔ سانوں کافر کافر آکھ لے، اسیں کافر ہوئے۔ بہت شکریہ جی، جیوندے وسدے رہو۔ بہت مہربانی، بہت شکریہ۔